دے گڑے ختم ہوئے اللہ کریم اپنی بارگاہ دے اندر تھوڑی محفل قبول فرمائے گھڑنے چھاڑ دے ہو میں سبحان اللہ کوئی نہیں اکھوانی جے تھوڑا دل کرے تے آنکھ لگے اگر نہ میں بالے پیر جا کے تو انہوں دعاواں ضرور دے سا تو سا چنگی کیتی ہے آؤ بولے ہیں آئے نہیں بولے بات بھی توجہ یقین جانو علامہ صاحب میرے کانڈ دے بیٹھے نے میرے استادہ دی طرح سے تقریر کر رہے سی کہ میں نے نہیں لگتا جی میں آپ دے استادہ دی آواز سن رہا ہوں پھر بابا جی منظور احمد شاہ صاحب پھر پیر صوفی برکت علی لدھیانوی سرکار پھر روحانیت ہے اجڑا تسی ایویں نہیں بیٹھے اساں حقیقت کرایہ لینا ہوتا ہے میں ویسے انہیں زیادہ پیسے نہیں لینا اللہ دا شکر ہے صرف کار دا کرایہ لینا زیادہ پیسے میں اپنی ذات واسطے حرام سمجھنا دعا کرو اللہ میں اس لئے قائم رکھے میں کوئی 30 40 50 35 آڑا مولوی نہیں صرف اور صرف میں 37 آڑا مولوی ہیں میں نا ریکویسٹ ہی کر رہا نعت خانہ پیسے لے کے نعتاں پڑھنی آنیاں خطیبہ نے پیسے لے کے تقریراں کرنی نقیبیں محفل صاحب پیسے لے کے نقابت کر شاہ جی میں نے ٹائم دیتا نہیں تو میں بس میں آنا کہ میں 11 منٹ پڑھنا ہے تے 11 منٹ اگر تسی میں نے سن گئے تو میں سمجھا گا کہ تسی 11ویں دے نال تسی 11ویں دی رحمت دے نال اور انہاں دی نسبت دے نال تسی باقی تقریر بھی سن لے سو اگر تسا 11ویں دی نسبت نہ 11 منٹ میں نے نہ سن سکے آپاں دعا کرا دینی ہے میں کیڑے پیسے لے کے ہونا ہوندا ہے اللہ دا شکر الحمدللہ حضرات سارے پیسے لے کے پڑھنا ہوندے پیسے لے کے آندے ایویں کوئی نہیں آندا تے تساں او لوگ ہو جڑے صرف اور صرف حضور دی محفل واسطے ہوندے ہو تو انہوں مرسل نواز فریدی دا سروٹ بھی ہے تو انہوں میں سلام بھی پیش کرنا میں دعا کرنا اے سبحان اللہ درود پاک پڑھ دے جاؤ راتی سمو بسفرے دے ہوتے تے راتی آنکھ لگ جاوے پر پھر لگ گی جاوے شاعر اسلام سید ناصر حسین ناصر شاہ چشتی در دربار تے میں جا کے تقریر کرنی آئی اور زندگی دا میرا واحد ریکارڈ ٹوٹیا جڑا میں آج اتنے نہیں پہنچ سکتا شاید میں پہنچ بھی جاواں کوشش کراں گا تے قاری صاحب نے بھی کیسی بھی میں نے تو سی ٹائم دے پہلے بھی اتنے جا کے پڑھ دوں لیکن نہیں میں انشاءاللہ آپ دا وعدہ خلاف نہیں کیتا انہیں ایک گل لیا اللہ کریم صاحب دا بیٹھنا قبول فرمائے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سچی پکی محبت عطا فرمائے ایک گل اور کر ساتھ اس تو بعد تقریر جڑی 11 منٹ گھن لیا میں لاہور رانا ٹاؤن شدرہ موڑ دے کول میں تقریر کر رہے سی تے میں بیٹھا ہے جی میں آج میں منہ بنا کے چپ کر کے بیٹھا سی میں کہ بڑی الجھن جی بنی ہوئی چنگا ہے نا میرا دو روز سدیا تے میں نے سنیا نہیں تے انہاں نو سنی جان او جناب ایک رکشہ نعت خانہ دا لوے تے دعا چنگا جاگ دے بیٹھے ہو ایک رکشہ ڈولکیاں والا قاری صاحب ڈولکیاں والا لوے تے دعا چڑھ دے دعا لوے تے تریا چڑھ دے میں بیٹھا میں رات 1 بج گیا ایک بندہ نا نعت خانات ان پڑے ہو سکیا اے ہوا کی خوشبو بتا رہی ہے کہ وہ زلف اپنی سجا رہی ہے سواری طیبہ سے چل پڑی ہے حضور تشریف لا رہی ہے نعت پڑھی تو میرے آنسو چل پہ میں نعت سنی پوری پھر میری کیفیت بدل گئی نالی نقیب صاحب نے کہا بھی انہوں خطاب واسطے تسی آ جاؤ جو میں خطاب واسطے نا انہوں جناب جتی ہے ایک گتی ہے کر کے تے ہوڑی ہوڑی نال نہ تبوں دے نس سے جا گئے میں کہا اور آمیں نا ایک باری کھڑا ہو جاؤ بابا میری گال سنیا ہے میں کہا اور آمیں نا کھڑا ہو جا میں کہ گال سن ہونتا ہاں دا پہ ہیں بھی حضور تشریف لا رہے ہیں تو آپ کدھر جا رہے ہیں انہوں نے کہا جی ساڑی مجبوری ہے میں کہا مجبوری تو تسی شعبہ بدل لو میرے سونے نبی دیا محفلہ نو خراب نہ کرو
جیڑے ہون بیٹھے ہو تو کوئی فجر دی نماز پڑھنی ہے کہ کھاری صاحب شکوہ دیندے پیو بے نقدوں کو نماز پڑھنی دیکھو محفلہ کرائی جانے ہیں پیسے لوٹائی جانے ہیں سناخانی کیتی جا رہے ہیں سب کچھ کیتی جا رہے ہیں لیکن نماز لو ہاتھ بڑا تانگے کیوں الصلاة قرۃ عینی یہ لفظ نہیں سنیا میرے نبی نے فرمایا نماز میری آنکھاں دی ٹھنڈک ہے پڑھ سو کوئی نا انشاءاللہ تھوڑے بولے بھی پڑھ سائیں کہ کائی نہ ہاتھ کھڑا کرو اللہ دی قسم دو بندے کوئی نہیں کیتا انشاءاللہ پرہ کہ نہیں لام نیام میں شیطان ہے کہ نہیں چھتے کھلوتا ہونا حضور دی محفل شیطان دا کوئی کام نہیں ہوتا وہ بھی آندہ پہ ہونا ہے کہ ہاتھ سوال آجی انہوں دمی دی پڑھان دیتی اور چپ ہو گئے ہو بھئی جتنا آنکھو جتنا پہ ہو سیا سکتو جتنا مولویہ ہو گیا آسیہ ہو گئے کہ ہی نماز دے کہ دوستو ملاد دا مقصد یہ ہے اگر تو سی عشق رسول اچھ نماز پڑھ سو یہ ملاد ہی ملاد ہے گڑیاں دیکھو 11 منٹ پورے کرو 11 منٹ پورے اللہ کریم دی ذات نے فرمایا ربنا وبعث فیہم رسولا انہ دنہ دے اندر خاص کر کے میرے نبی دا ذکر فرمایا کرو ملاد پڑھیا کرو کئی لوگ کی ملاد بند کران دینے جنہ تو سا وہ روکن ہونا حضور دا ملاد ہور مناؤ یہ تو ایک تھلے تاں آیا بھی تُسی سبحان اللہ آکشو تُسی میرے منہ لبے دے پہ ایک بار سبحان اللہ سنائی دے مہربانی اللہ تسلی اور تصدق دل عطا فرمائے عشق مصطفیٰ دی دولت عطا فرمائے حضرات سرکار ربنا وبعث فیہم رسولا خطبہ پڑھدا تمہید بندہ ہوں چونکہ ٹائم ہی بہت لنگ گیا ہے اس واسطے اے فرمان اللہ دا ہے ربنا وبعث فیہم رسولا یہ دعا کون منگدا پہ اللہ دا خلیل پہ منگدا ہے اللہ دا خلیل پہ منگدا ہے اللہ دا پاک خلیل پہ منگدا ہے دعا ابراہیم خلیل منگدا ہے آمین اسماعیل علیہ السلام آدھے نے ہون سن توجہ نال حالے میرے نبی بظاہری طور تے دنیا دے اندر تشریف لے کے نہیں آئے بہوں پاڑے دا بہوں ڈاڈا پاڑے دا بڑا لمحہ عرصہ پہلے ابراہیم میرے نبی دی آمد دی دعا کردہ ہے اسماعیل نبی آمین آدھے اللہ سلامت رکھے ایک نبی دعا منگدا ہے دوجہ نبی آمین آندہ ہے یا اللہ او رسول گل وبعث فیہم رسولا وہ ساڑھی جاتی جو رسول پیدا فرما جندہ وعدہ کیتا ہے جندہ وعدہ کیتا ہے رب نے دعا قبول کر لئی رب نے دعا قبول کر لئی دعا انج قبول ہوئی کہ ابراہیم علیہ السلام دے دو بیٹے ایک حضرت اسحاق علیہ السلام دوجے حضرت اسماعیل علیہ السلام حضرت اسحاق وچوں بے شمار نبی پیدا ہوئے نے اسماعیل وچوں صرف میرا سونا نبی ہائے ہائے خدا دی قسم ہے 10:30 بجے میں تو سی ٹائم دیں دے 1 بجے تکر میں تو انہیں نبی پاک دا ملاد سنان دا تو سیاں دے یار کوئی فقیر آیا سی اور یقیناً میں اپنی گڈی دا تیل ہی پورا کرنا ہے وگرنہ کوئی تقریر نہیں ہونی حضرات یار میں ہونے لگا زور پہ لگ دا ہے تھوڑا میک دی آواز دے تو ایک ذرا چھڑ کے رکھا ہے ایک اور جاگو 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 پچھلی رات دا ٹائم میں کندہ بولیا سونے دی بارگت منظور ہو جائے کندہ بولیا سونے دی بارگت منظور ہو جائے جنہ نہیں لکھا وہی کرن گلا جنہ ویخ لیا ہوتے بول دے نہیں جڑے راز حقیقت نو جان گئے نہیں کدے راز حقیقت نو کھول دے نہیں ایک نبی دعا منگدا ہے دوجا نبی آمین آدھے اللہ یا اللہ اور رسول عطا فرما جندہ وعدہ کیتا ہی اللہ کریم کی ذاتی اور رسول کی دعا قبول فرمائیے سونے اللہ نے دعا قبول فرمائیے توجہ کرے آئی اسماعیل علیہ السلام بھی جد دے اندر اسماعیل علیہ السلام بھی نسل پاک دے اندر میرے نبی دا دادا ہے
حضرت عبدالمطلب نے خانہ کعبہ دا متولی ہے، خانہ کعبہ دی سنبھال کرن والا ہے، ہر ویلے اللہ دے گھر دی صفائی کرن والا ہے، ہر ویلے اللہ دے گھر دا خیال کرن والا ہے، وہ اللہ دے گھر دی ہر ویلے راکھی کرنا ہے۔ ابراہیم علیہ السلام اللہ دی بارگاہ دے اندر عرض کر دیں آئی تھے مہربانی، ابراہیم علیہ السلام اللہ دی بارگاہ دے اندر عرض کر دیں یا اللہ میں تیری بارگاہ دے اندر تیرے گھر دا رکھنا لاؤں، میرے گھر کو ہر ویلے سنبھالن والا یا اللہ میں دعا مانگنا میرا پتر عطا فرما، اولاد عطا فرما۔ رب العالمین نے فرمایا جے میں اولاد دیواں بد کر سے کی ابراہیم علیہ السلام کی لڑی دے وچوں عبدالمطلب فرما دے اللہ جے تم مینوں اولاد دے میں جڑا ساریاں وچوں سونا پتر ہوئے گا وہ میں تیرے رستے سے قربان کراں گا۔ اللہ کریم دی ذات نے 12 پتر عطا فرمائے نے، کروا دے اندر 10 پتر عطا فرمائے نے، 8 پتر ایک بیوی وچوں، 2 پتر ایک بیوی وچوں، ہاں توجہ کرے آئے میرا دوسری بیوی دے وچوں 2 پتر آئے نے، ایک میرے سونے نبی دا ابا جانے، دوجا مولا علی دا باپ، دوجا مولا علی دا باپ، ایک میرے سونے نبی دا بالا نے حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ جو کرے آئے سونے نبی دا والا نے اتنا حسین و جمیل ہے، اتنا پیارا ہے، مکے دیا اور نہ ہر ویلے میں دیا نے، مکے دے سونے لوگ ہوئے نے، ہر ویلے اس عبداللہ کی زیارت کر دے نے، ہر ویلے انہوں ہوئے کے جی دے نے۔ ایک دن کعبے دے نال دیکھ لا کے میرے نبی دا دادا بیٹھا ہے، رب العالمین نے فرمایا ہے عبدالمطلب او مدد بھول گیا ہے، جڑی قربانی کرن والی آئی، جڑی قربانی کرن والی آئی، سارے پتر بھلا لے میرے نبی دے دادا جان نے، سارے پتر بھلا کے لین دے اندر کھڑ دیتے ہوئے جڑا سارے وچوں سونا ہے او میرے نبی دا باپ ہے، آکھیا اندی قربانی دینا مکے دے اندر اعلان ہو گیا ہے عبداللہ دی قربانی ہونی ہے۔ مکے دے لوگ آ گئے کہنے کہ اے عبدالمطلب ایک کعبے دے متولیہ اس عبداللہ دی صدا نہ کری، عبداللہ دی قربانی نہ کری۔ حضرت عبدالمطلب نے فرمایا ہے میں اللہ دی بارگاہ دے اندر منت منی آئی، میں اللہ دی بارگاہ دے اندر منت منی آئی کہ میں انی قربانی کرنی ہے اور میں منت تے پورا اترنا ہے۔ مکے والے لوگ آوے انی قربانی نہ کری، ساری زندگی بھی اینو ویکھ ویکھ کے چل دی ہے۔ اصل کمال اصل کمال عبدالمطلب دے سبتر عبداللہ دا نہیں ہے، اصل کمال ہے یعنی پیشانی دے اندر سونا دیا نور چمکدا ہے، تیرے تے میرے نبی دا نور چمکدا جو کریا ہے اٹھو نہ بولیا سبحان اللہ، میں روکے آئے بالکل دل اچھ بولے ہون جی میں شروع ہوئی ہے کیا بات ہے نہیں بولے دیکھو لے تسی دار دیو نے تسی سبحان نعرہ تکبیر ہاتھوں کو اٹھا رہے نعرہ رسالت نعرہ حیدری حضرت علامہ مولانا قاری مرشد نواز فریدی صاحب نکتہ لے لو حضرت عبداللہ دی قربانی واسطے مجمع دے تیار ہو گیا نا، 1 لاکھ آبادی ہے اس وقت مکے دی، ایک فتاوی بلد الحرام جلد نمبر 9 عربی دے اندر ٹوٹل ہے پورا عربی دے اندر وہ دی جلد نمبر 9 دے اندر صفحہ نمبر 364 سے سجے پاسے دلیل حوالہ 1 لاکھ آبادی ہے، مجمع لگا ہویا ہے، جدو عبداللہ دا نام آیا نام عبدالمطلب ایک کو نصیبہ کری ساڑی جان نہیں حاضر ہے
ساڑی جانی آزر ہے ساڑی اچھا انہوں کے قرآن پاؤ جب عبداللہ دا نام نکلا ہے وقت عبداللہ دی قربانی اگر عبداللہ دا نام نہ نکلے وقت اونٹھاں دی قربانی 10 اونٹ ایک پاسے عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دا والد ایک پاسے قرآن پائی نام میرے نبی دے باپ دا نکلیا تسی 11 منٹاں چو ٹپ گئے ہو پاس ہو گئے ہو پاس ہو گئے ہو پاس ہو گئے ہو انشاءاللہ تسی اوتھے بھی پاس ہو جاؤ جس ویلے ایک باری بھی اونٹھا دا نام نہیں آیا حضرت عبداللہ دا نام آیا کہ عبداللہ دی قربانی ہونی ہے انہاں کہا نا 10 اونٹ ہور ودا لے 10 اونٹ ہور ودا لے گئے پھر جناب پھر میرے نبی دے والد دا نام نکلے پھر 10 اونٹ ہور ودا لے گئے جدو جناب 9ویں واری نا 9 واری کنا 9 واری اونٹھا دا نام نہیں نکلیا حضرت عبداللہ دا نام نکلیا یہ دے 90 اونٹھا دی لین ہو گئی ہے وہ دے میرے نبی دا باپ کلا کھڑا ہے کہنے لگے مکے والے عبدالمطلب ایک باری اور مان لا 100 پورا چکر 100 پورا چکر وقت ایک قربانی کر لنی کہ ہون اونٹھا دا نام نہ نکلے حضرت عبداللہ دا نکل آوے کہ تو جی میں تیرا دل کر دے پھر جدو 100 اونٹ ایک پاسے ہے حضرت عبداللہ ایک پاسے نہیں ہون جدو پرچی پائی اونٹھا دا نام نکلے آئے میرے نبی دا نام والد دا نام نہیں نکلے آئے سمجھ دے ویری گڈ زبردست جدو 100 اونٹ ایک پاسے ہن مولوی بڑے ممبراں تے بیٹھ کے نات کھانا ڈاچی حلیمہ پاک دا ذکر کر دینے بھی حضرت حلیمہ پاک نے حضور نو غریب سمجھ کے تا نہ چایا اور جندہ دادا 100 اونٹ عبداللہ دے بچان تے سیبا کر دے وے اور نبی دی دولت دا کتنا مقام ہو جاگ دے ہو میں نہیں آدھا بھی جائے مدینہ جانا تے وہ اچھی سبحان اللہ میں آنا انشاءاللہ جن دے سکھ دل لے چکے حضور خواب چی آ جاؤنو بولے سبحان اللہ حضور دا والد بچ گیا اس قربانی تو بچ گیا ان سنو اے میں اپنے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے باپ دا ذکر کیتا ہے ان میں ایک باری روک جاؤں میں حضرت آمنہ دا نال ذکر کر لوں نہیں بولے تسی نہیں بولے میرے نبی دی ماں دی شان دے اندر بولو حضرت آمنہ پاک اے رمن علیہ نے مدینے دیا میں تاریخ دی گل کر رہا پڑھی لکھی گل کر رہا حضور دے جڑے نانکے آنو بھی مدینے رہتے ہیں حضرت عبداللہ پاک دے نانکے وہ بھی مدینے حضرت عبدالمطلب دے جڑے سورے آنو وہ بھی مدینے نسبت مدینے نال پہلے دی ہے حضور ہجرت فرما کے بعد چاہے توجہ اگلے پاسے حضرت آمنہ پاک اے مدینہ دران علیہ انہاں دی چھوٹی جی عمر مبارک ہے ایڈی لمبی چوڑی وڈی عمر نہیں گل نہ کرو گل مدینے والے دی کار راج دی رات توجہ چی میری مجبوری بن گئی ہے رات 1 بج گیا ہے 1 بجے کاری عمر ہے صاحب فخر اکاڑا بندے نو اس ٹائم جگانا بڑی مشکل دی گل ہے اس ٹائم تے بندے پانی لاون والے بھی آندے ہن میں تو مکن تے میں جاواں پانی لاون والے بندے میں پھر حضور دا ذکر فرما رہا ہوں اونچی بولو سبحان اللہ حضرت آمنہ انہاں دی چھوٹی جی عمر ہے بڑا نفیس دی زندگی ہے بڑی نفیس دی زندگی ہے جائے انہاں دی بشارت پہلے دیتی ہے نا ان دا نام ہے سودا بنت زہرہ سودا بنت زہرہ سودا بنت زہرہ میرے نبی دی آمن تو پہلے میرے نبی دی آمن تو پہلے لوگ دیاں زندہ درگور کر دیا مکے اور مدینے دے اندر ہر پاس ایوئی قانون ایوئی نظام سودا بنت زہرہ سودا بنت زہرہ مدینے دے اندر پیدا ہوئی آئے عربی نے کیا ہے میری لڑکی پیدا ہوئی اپنے غلام نو آنگا لے جا سب کے آؤ جب سودا لے کے غلام کے آئے سودا چھوٹی جئی بیٹی ہے
मासूम लड़की है छोटी जई मारे उस कुएं दे अंदर या टो दे अंदर पाना चाहता है आवाज आ गई है पानी गड़े दे अंदर ना सुटी गुलाम एक बारी भी आवाज सुनता है फिर दूसरी बारी भी आवाज सुनता है तीसरी बारी भी आवाज सुनता है अगर सौदा के ज़हरा एक आम औरत कोई नहीं एक गुलाम लेके वो घर दे अंदर आ गया है जिस मेरे घर दे अंदर आया थोड़ी सी सौदा भी बड़ी हो गई है इन्हें मजहब के नाल मुताबिक इन्हें ईसाइयों का इल्म हासिल किया है तौरात ज़बूर इंजील का इल्म हासिल किया है तौरात के अंदर भी मेरे नबी का जिक्र है मेरे नबी की मां का जिक्र भी है इंजील के अंदर भी मेरे नबी का जिक्र है मेरे नबी के खानदान का जिक्र है ना जब सौदा ने सारा निजाम पढ़िया है कि इस कायनात के अंदर एक आमना दा लाल आने वाला है एक आमना दा लाल आने वाला है एक सोना नबी आने वाला है सौदा ने की काम कीता है ना ये हथ दियां थैलियां वेंदी है आने वाले वक्त दी खबरां देंदी है जदों वेख के लकीरां दसदी है आने वाला वक्त इंदा आने वाला है मदीने के अंदर बड़ी मशहूरी हो गई है जब भी सौदा मदीने में आंदी है मदीने वाली औरतें आंदियां ने आओ सौदा नु हाथ विखा के आइए लगता है कोई सोना या कोई ताबीर हो जाएगी जब हाथ विखाण वास्ते सौदा ने कोल जाते हैं सौदा ने कोल औरतें भी जांदियां ने ते मर्द भी जाते हैं एक दिन मदीने के अंदर सौदा आ गई है ऐलान हो गया है जिन्हां हत्थां दी लकीरां भी खानियां ने और इंज बाहर आ जाओ जब बाहर आ गई औरतां उन औरतां दे अंदर मेरे नबी दी मां भी आ गई है मां भी आ गई है जब मेरे नबी दी अम्मा जान भी आई लैन दे अंदर औरतां खड़ियां ने मेरे नबी दी अम्मा जान दी उम्र थोड़ी है हजरत आमना पाक दी उम्र थोड़ी है जरा लैन दे विच थोड़ा जा कद नजर आता है बीबी सौदा दी नजर पै गई है अपना तकिया छोड़िया है वो सौदा दे कोल सौदा जोड़ी है ये अपना तकिया छोड़िया है ते लैन दे विच आके लग गई है हर औरत ने निझा के वेंदी है जब मेरे नबी दी मां दे कोल आ गई है कह लगी जेड़ी लैन दे अंदर तू खड़ी है ऐ आमना तेरा नाम आमना है सलामत रहो कारी साहब स्टेज वाले तो लावन का मतलब ये नहीं है तुम हड्डू चुप करके बह जाओ सुभान अल्लाह भी आखो ते दाद भी दो राजे राज के सुभान अल्लाह किसी के घर पुत्र पैदा हुए ना तो रिश्तेदारों ने सदा भी ये चलो मेरे पुत्र के नाम ते वेला देसी मैं कोई अपनी औलाद वास्ते वेला नहीं मंगदा मैं सोने नबी दा सदका पे मंगना है नारे तकबीर नारे रिसालत तवज्जो करे आए मेरे नबी दी अम्मा जान उस लैन के अंदर खड़ी है सौदा कहंदी हाथ भी खा जा जब हाथ रखी आए आमना पाक दा हाथ इदे में नाल लेके हाथ चुमे मेरे नबी दी अम्मा जान दा ये सौदा कहंदी आमना तेरे अब्बे दा नाम वहाब बिन अब्द मुनाफ तू मदीने दे सरदार दी बेटी है इन कर ए थले खड़े होके लैन दे अंदर तेरा मकाम नहीं है तू मेरे तकिए पे बह जा मैं तेरे सामने गुलाम बन के खड़ी आ जानी मैं मंगनी तू अता कर दी जावी तू अता कर दी जावी आमना पाक दा जब इतना मकाम आए सौदा बिनते ज़हरा सामने खड़ी हो गई है पूरे मदीने वाली औरतें दिया ने आमना पाक भी इतनी बड़ी शान है पर किसी आशिक ने क्या खूब आखिया है कितना कमाल आशिक ने किया है
کیا بس ہو جاسی تو سبحان جو سبحان اللہ جو کرے آئے جنہ مدینہ ویخے آئے یا مدینے گئے ہو گنبد خضرہ دے اندر سامنے ویخے آئے گنبد خضرہ دے مکین ویخے آئے سائے تلے نماز پڑھ کے آئے ہو انہاں دی گل پیا کرنا وا روزے روزے سنتی آلی ہو روزے کوئی نہیں میرے نبی دی ماں ورگی شہر دی ماں کوئی نہیں میرے نبی دی ماں ورگی شہر کمال کی بات آپ بھی فرمانے کہ کملی والے دی ماں دی سجنوں سب تو شان اچھیری کملی والے دی ماں دا صدقہ ربا بخشے میری ماں میری کملی والے چوپتے تاں بھو جی حضرت آمنہ تو مقام کسے دا وڈا ہے پریشان تاں ہو کہ حضور دی ماں تو وڈی کوئی ماں ہوئے یہ تو ہے ہی کوئی نہیں جس ماں دا صدقہ تیری میری ماں نو اللہ نے شانہ دیتیاں اس ماں دے نہ تے ایک باری اچھی بول میرے نبی دی ماں ورگی شہر توجہ حضرت تقریر ہو گئی ہے ایک ذرا دلیل دینی ہے اپنے مسلک دی گل کرنا چاہنا اپنے عقیدے دی گل کرنا چاہنا علامہ صاحب میری کانٹ تے بیٹھ کے ایک نہ آکھیں بھی سانو راضی کرنے کی کوشش کی تھی ساڈے مسلک دی گل نہ کی تھی میں کسی دے مسلک دی گل نہ کردا میں اپنے مسلک دی گل کرنا چاہنا نہیں بولنے تسی سبحان اللہ پچھلی رات دا ٹائم ہے میرے رب نو پاک رکھو میرا رب سانو گناہوں دھوکا کر دے گا اسی بولو سبحان اللہ 1400 سال گزر گئے آج اس دردی 1400 سال گزر گئے اور تھوڑا جا علم پال کے مولوی اندر نے حضور تو بعد میں پیدا ہوئے پہلے ان کا والد چلا گیا انہوں نے اعلان نبوت بعد میں کیا حضرت آمنہ چونکہ کلمہ پڑھ کر نہیں گئی وہ تو پہلے ہی چلی گئی ہیں اس لیے ان کو مسلمان مومن کہنا ٹھیک نہیں ہے میں کہ مولوی گالتا تیری صحیح ہے پر ایک میری دلیل لیلا بھائی جانے کیا بھاگ مدینے جاویں آمین بولو بسم اللہ سلامت رہو اللہ کریم خیر میں دعا 100 والی نہیں دیتی ہے لاکھ والی دیتی ہے 200 ہو گیا ہے بولو ایک بار سمجھو بھی
حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے اماں جان تے ابے جان نو جنتی نہیں آکھنا چاہندے نہیں آکھنا چاہیے دا ہون تو اڈے ماں پہ انہوں کوئی دی گل کرے تسی گردن لاسو یا نہ لاسو وقت میں گردن لاون دی گل نہ کردا میں عقیدے دی گل کردا پیا مچھلی دریا دے اندر یونس علیہ السلام نو پیٹ وچ لے لیا میں اسے واسطے آکے سٹیج تو لے جاؤ تسی مڑ سوار ہو گئے ہو بندے تھلے بھی پہ ویندے نے چلو بھائی میں انہیں چلے جانا ہے میں نے بات دعا نہ دی گئے میں تو انہوں راضی کردہ پہ خوش ہو کے کری بولو سبحان اللہ مچھلی لے لیا حضرت یونس علیہ السلام نے پیٹ یونس علیہ السلام پڑھ دینے لا الہ الا انتا سبحانک انی کنت من الظالمین مچھلی نے یونس نے کچھ نہیں آخیا یونس علیہ السلام 40 دن مچھلی دے پیٹ صحیح سلامت رہے مچھلی نو اللہ دا حکم ہویا ہون میرا یونس باہر کڑ مچھلی الٹی کی تھی اگل کے یونس علیہ السلام نو باہر کڑیا جب یونس باہر آگیا نا رب آخیا مانگو مچھلی میرے کلو میں تنگو جاتا کرا آخری گل ہے دلیل بھی بڑی ہے اے سال پورا تسا یاد رکھ سو میری گل اے قرآن دے اندر گل موجود ہے علامہ صاحب بیٹھے نے میری گل دی تصدیق کر سن مچھلیاں دی ربا تو اپنی شان دے مطابق عطا کر چا جیڑا تیرا دل کردہ ہے اللہ نے کیا میں تیرے 2 تحفے ایسے دینے میں پہلا تحفہ ہے سارے سمندران دیاں جنیاں مچھیاں ہیں نا یہ ساری ہفتے والے دن تیری زیارت کرتا کر سکتا ہفتے والے دن تیری زیارت کی کر سکتے تے یہودیاں نو رب نے فرمایا کہ تسی ہفتے والے دن شکار نہ کیتا کرو اے مچھلی دی شان سنو ہفتے والے دن تسی شکار نہیں کرنا یہودیاں نے کیا یا اللہ سی نہیں کر دے جدوں کیوں روکیا سی رب نے اے مچھیاں ساریاں اس مچھی دا طواف کرنی ایک نبی نو 40 دن پیٹ چ رکھیا رب نے کیا مچھلی ایک اور انعام ہے مچھلی عرض کر دی اللہ وہ انعام کیڑا ہے عطا کر رب العالمین نے فرمایا مچھلی میں اس کائنات کے اندر ایک محمد بھیجنا ہے اس امت کے اندر جانور حلال ہونے میں ان حلال جانوراں بھی گردنوں کے اوپر چھڑیاں چلیاں نے پر اے مچھلی قیامت کر تیرا رب تینوں انعام یاد آئے تو بڑا وڈا انعام ہے چپ کر گئے ہو دسو کبھی چھری نال سبا کیتی ہے بولو نہیں کیتی چھری نال کدے سبا دریا چ پکڑ دیو کنی تے انگل مار دیو مچھی حلال ہے چھری نہیں چلاندے کیوں ایک نبی نو اونے پیٹ وچ رکھیا اوندا انعام اے ملیا وہ چھری نہیں چلے گی وہ جس آمنہ پاک نے میرے نبی نو 9 مہینے اپنے جسم وچ رکھیا وہ تاسو بلایا تو 35 والے بلا لے یہ تہاڈی فرمائشوں تے پوری ہوسی ہن ایک بار سبحان اللہ حضرت آمنہ پاک اے فضیلت میں انہوں نے بیان کرا رات مک سکتی ہے علم مک سکتا ہے انہوں میرے نبی دی اماں جان دا ذکر نہیں مک سکتا انہوں اللہ نے شانہ اتنی عطا کی دیا نے میرے نبی دے باپ دا مقام بھراؤ الورائے وہ میں ساری رات بیان کرا انہوں دی شان نہیں مک سکتی پر میں ایک ذرا دسنا چاہنا 11 ربیع الاول دی رات میں بڑا شاک ایک نقطہ بیان کرنا چاہنا میرا نبی کائنات چاہیا حضرت آمنہ فرمانی میں طلع نجمہ احمد الذی ولد فی بهذه الليل سنوڑے سنن والی قوم سنو طلع نجمہ احمد الذی ولد به فی هذه الليل حضرت آمنہ پاک فرمانی میں جس رات آمنہ دلال حضرت آمنہ کہہ رہی ہے
الصلاۃ و سونا نبی اس کائنات کے اندر آیا ہے مکے دے اوپر یعنی خانہ کعبہ دے اوپر اللہ کریم دی ذات نے مشک و عنبر دی خوشبو بکھیری ہے اور کائنات وچ لگدا ہے جویں کوئی سورج چڑھ گیا ہے نجمہ احمد الذی ولد به فی هذه الليل سورج چڑھ گیا ہے روشنی روشنی ہو گئی ہے کہ حضرت آمنہ پاک انہوں نے کیا کائنات کے اندر روشنی روشنی ہو گئی ہے کہ میں کیوں نہ آکھا فضل رب مولا اور کیا چاہیے فضل رب مولا اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے تارے لادو میں لادو بابا سب سے آلہ نبی سب سے کیا چاہیے فضل رب العلا اور کیا چاہیے ڈردا پیا سچی تے پچھو ڈردا پیا ہو نہ میں رہ جاویں تے ساؤنڈ والا رہ جاوے باقی آکھن میں آکھا ساؤنڈ والے تینوں میری بڑی سمجھ آؤندی پئی ہو سکتا میرا ساؤنڈ چھڑ میں جاواں یہ گل نہ ہوے ذرا سبحان اللہ دل والا کو مل گئے مصطفیٰ مل گئے مصطفیٰ قبر کے اندر جب حضور آئیں گے تو ہم یہی کہیں گے آخر پہ مل گئے مصطفیٰ بندے ڈھیلے ہو گئے بندے ڈھیلے ہو گئے دھیان کرو مل گئے مصطفیٰ چاہیے فضل رب العلا اور چاہیے المدینہ ملاد کمیٹی آلے ہو شہدی آلے ہو مل کے ذرا عشق نال بڑے پشتی رات دا ٹائم ہے پتہ نہیں کتنی بولی سونے دی بارگاہ یہ مقبول ہو جائے عشق نال پڑا مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ پچھلی رات دا ٹائم کو استغاثہ سونے دی بارگاہ دے اندر نال پوش کرو انڈی آنکھوں نال انڈی ذوق نال الف میاں ڈھولا ست آو کدانے الف میاں ڈھولا
आमर साउंड दे नाम पे सुभान अल्लाह पिछली राती रहमत रब दी करे बुलंद आवाज़ा बख्शिश मंगण वाले ताईं खुला है दरवाजा खुला है दरवाजा खुला है दरवाजा नमाज पढ़ना बोलो बोलो बोल बोलो बोल बोलो मैं हकीकत गल कर रहा तबीयत विच बेचैनी पैदा हो जाती जब कोई नमाज लेट हो जाए अक्सर हर रोज अजान नाल 2 बजे 2:30 बजे घर जमींदा है एक मैं रिक्वेस्ट करसा नकीबे महफिल साहब मेरे फिर मोहसिन ने इन्होंने मेरे को टाइम लिया मैं तुहानू दस नहीं सकता जिहड़ी अज मेजबान माशाअल्लाह मोहब्बत कीती है यार तशरीफ रखो अल्लाह सलामत रखे पर उलमा दा खास ख्याल रखा करो नात खां सौ जाणगे इन्हां दी ड्यूटी नहीं होंदी अज जल्दी करना नहीं पैंदा पिया मैं कावड़ करे नात खां सौ जांदे ने उलमा सौंदे नहीं यकीनन फजर दी नमाज पढ़ाई कोई दरस दिता कोई बच्चियां वाले उस्ताद ते ध्यान रखिया करदियां करादियां 7-8 बज जांदे ने फिर सोना नसीब नहीं होंदा इस वास्ते उलमा नूं जितना हो सके ये कौम दा विरसा है ये कौम दी अमानत है ये कौम दे कोल एक अल्लाह दी दित्ती हुई अजीम नेमत है इनकी कदर करो अल्लाह करीम सानू सारे उसके मुस्तफा अता फरमाए अल्लाह सुन ना सुना दे ते कर जी बाय के मेरा शागिर्द है इनके नाम ए दरबारी नाथ खाने हजरत गौस वाला पे दरबार ते ए माशाअल्लाह कारी साहब दे नाल ही होंदे ने ते माशाअल्लाह इन्हां दी वालिद मोहतरम बहुत बड़े आलिम दीन और दुनिया तो विसार फरमा गए अगे माशाअल्लाह ए तशरीफ फरमाने और अपने मेहमान ने मजवी आपा खिदमत सारे कर रही है माशाअल्लाह मिलके पढ़िए सल्लल्लाहु अलैहि या वसल्लम अलैका या हबीबल्लाह मक्का मदीना पाक दी ज़ियारत नसीब फरमाए और दुआ की जदों मार के कब्र दे अंदर जावी अल्लाह पाक सानू मुस्तफा दी ज़ियारत नसीब फरमाए मंगो दुआ के शाला अच्छा हजूर दियामत दा महीना सादे हुक्म आया एक बिस्तर पढ़ देविए चलो भी पढ़ मंगो दुआ की शाला इजदा नसीब हो जो दुआ में बात सानू जो दुआ में बात सानू सुहरा करीब हो मंगो दुआ की शाला इजदा नसीब हो अज़मत हुसैन पाक दी मैं की दसा थानू अज़मत हुसैन पाक दी मैं की दसा थानू कि बनया जिदी सवारी कि बनया जिदी सवारी रब दा हबीब हो
جدو تمام دائیاں اپنے اپنے بچے لے کے گئیاں نا مکے دے اندر مکے تو لے کے گئیاں ساریاں دائیاں حلیمہ آکھ دیاں حلیمہ ساڈا کہ لال ویکھ جا حضرت حلیمہ صاحب نے فرمایا کہ تسی اپنے لال چھوڑو جڑا لال میں لے کے آئی نا پہلے وہ لال آ کے ویکھو اور اس وقت شاعر کھڑا ہے کسے مائدہ بھی نہ سونا لال نہیں نا کسے دائی حسن و جمال نہیں ذرا پیار نہ کہو سبحان اللہ کسے مائدہ بھی نہ سونا لال نہیں نا کسے دائی حسن و جمال نہیں جگ وچ ملدی مثال نہیں نا کسے دا بھی حسن و جمال نہیں اور آخری شعر آپ فرما دیا نہیں کہ کوئی ویکھے چمنے تے کوئی چپرنا میں ویکھا ہر ویلے دی سونی ٹور مور کہ کوئی ویکھے چمنے کیونکہ کسے سونے دی بھی سونی چال نہیں نا کسے دا حسن و جمال نہیں